اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ورزقتو وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجا لکم. دعا دی قبولیت دی خاطر بلند آواز نال صلوات پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین صلوات سیبتا سیدنا وشفیع ذنوبنا ابی القاسم محمد المصطفى واشرف الانبیاء والمرسلین صلوات بجھی آگوں ویلے جداں سڑ گئے خیمے اللہ بھلا کری سادات عظام دے سارے روڑا لا اس بلدی وچ آن دی بہو ساڈ عباس تمہارے نوکراں تیرا نوکر بابا نوکراں بجھی آگوں ویلے جداں سڑ گئے خیمے سادات عظام دے سارے اس بلدی وچ آن دی بہو ساڈ عباس تمہارے نوکراں تیرا اس بلدی وچ آن دی بہو ساڈ عباس تمہارے بی بی آدیا تیکو پترا پھلے دی رہیا پھلے دی رہیا لا بھیڑ دیوی رودھارے میں کندھی مظلوم دی نہیں لبھدی پریشان نو پردہ اللہ تیرا بھلا کر چلو جڑے نہیں رو سکے اچھا بابا نوکراں بجھی آگوں ویلے جداں سڑ گئے خیمے سادات عظام دے سارے اس بلدی وچ آن دی بہو
ساڈا عباس کمارے بیبیاں دیاں تاکو پترا پھلے دی رہیا پھلے دی رہیا لا بھیڑ دے ویر ادھار میں کندھی شبیر دی نہیں لبھدی پریشان نہ پردہ چلو سونا رو پیئے سلیم بھرا ہک وین دی ہک ستر میں ہو رہی پڑھنا چاہنا سیادہ میں باوضو کھڑا تیرے حق کے جھولی چاپ کے دعا پیا مگنا ہر شریف تے واجب آمین چھوڑا روانا لا دعا منگی کر شالا کہیں شریف دی دھی دکھی نہ ہوئے اللہ نہ کرے کہیں شریف دی دھی دکھی ہوئے دکھت سب تو پہلے دھیاں نو پے کے یاد پے کے اگر بھین دے بھرا جیندے ہوئے تا بھینا نو بھراوان تے وڈے مانو جدائی نہ خیمیاں نو آگ لائیے بھرا تا میری سین دے مارے گئے ہیں نجف والے پاسے منہ کر کے آلیا ایڈا وڈا وین کیتا ہے جو کربلا دی نگری حل گئی ہے بی بی آدھیا نہیں آگا پوچھ دی میری آدھیا تو ساڑی کر بابا امداد آوے اوکھا ویلا جتا دھیا دے آندے ہیں ماں پیو اللہ بانی مجلس اچھا بابا بتا دا بی بی آدھیا نہیں آگا پوچھ دی تیری آدھیا تو آوادیا تو ساڑی کر بابا امداد آوے اوکھا ویلا جتا دھیا تے آندے ہیں ماں پیو خدا توڑا ذکر پاک تو رہے قبول فرماوے اللہ بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرماوے جتنے جتنے قدم ذکر شبیر چل کے آئے ہو اللہ سو سارے نو ہر قدم تے اجر عظیم اور رزق کثیر عطا میں ڈھیر ساری دیر ممبر پاک تے بیٹھا رہی ہوں بس یہی ہوئے نا جو تو سبانی ہے مجلس چلو حق ادا ہو گیا بس ہون میں ڈھیر پڑھ گیا تے تھوڑا بقایا پڑھنا اجاں بھیرا دیاں کٹی ہویاں رگاں لا خون بند نہیں ہویا شامی حرامی گھوڑیاں تے چڑھ کے انہاں خیمے چ بغیر دسے داخل ہو گئے جنہاں خیمیاں دا پارے دار عباس آئی اللہ تیرا بھلا کر ہے کر چھوڑے ہے ہاں جی تیرے وسے چی نہیں چلو اتنی ہے کر چھوڑے جڑی پردے دے اندر مکان جھلنا ہی بیٹھی ہے تیرے حق کے دعا کر کے ٹر جاوے قسمت ویک بھین تے بھرا دی جو 11 محرم دی رات بھین دا خیمہ لوٹیندا رہیا بھرا دی لاش لوٹیندی رہی 11 محرم دا دن چڑھیا میری سین جڑے بھرا دے یتیم لب گئے ہس انہاں نو کٹھا کر کے ایک ٹبے تے آ کے بہایا اجاں بھرا دیاں یتیماں نو رج کے آلیا تسلیاں نم دتیاں یہ شمر حرامی ہے گڈھڑی چا کے سجاد دے سامنے آیا اللہ تیرا بھلا کرے آدھے سجاد ایک گڈھڑی ون کے پھپھی نو دے امام فرمایا کیڑی شے ظالم دے ویکھے بعد وچ پھپھی نو ون کے آکھ بھرا دا قاتل پیا دئی جڑے وطن تو اکبر دی شادی دے زیور پائیاں میں او تا اکبر دے کمیاں لوٹ لین ظالم دے پھپھی نو آکھ اکبر دی شادی دے نویں زیورن آپ ہی پاوے بھر جائیاں نو پواوے تساں اکبر دی برات نال شام وجڑا ہے
واہ واہ میری امید تو سونی ہے کر بیٹھا ہے اللہ تیری ہے قبول کرے عالیہ سین او گڈڑی کھولی روایت دا میں ذمہ دار ہاں ہے تیرے واسطے جدا میری سین گڈڑی کھولی ہے نا تو او گڈڑی دے وچ رسیاں نین لوہے دیاں کڑیاں ہیں تے میری سین دی جدا نگاہ پئی نا لوہے دیاں کڑیاں تے عالیہ مستور والے پاس ڈٹھے جو لوہے دیاں کڑیاں میں پہلے کینوں پواواں اجا ہر بی بی خاموش آئی یا میری سین دے سامنے دو مہندی والے ہاتھ آئے تے حقا لئی اماں پہلے مینوں پوا میں اجڑی دا نہ کوئی ساورا رہ گیا ہے واہ واہ اللہ بھلا کری بس او زیور پا بیٹھیاں اس سے ٹبے دی گیٹ دے نال ان علی دیاں دھیاں دیاں آ کے سواریاں بہائیاں جدہ وطن تو ٹری آئی تمام علیہ اگر توجہ تیری سید علیہ پاسے ہوئی تو تنو ہے دی دعوت پیا دینا جدہ وطن تو ٹری آئی ماما لین مامل دی میں تعریف کر دے اٹھ اٹھ تے پلہان اتے کچاوا اتے پردہ سنوا دن محمل سیدہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ علیہ ولی اللہ علم عباس تے میرا ہاتھ ہے میں اپنی اکھاں نال روایت پڑھیے جڑے کربلا یار محرم نالی دیاں دیاں نو سواریاں دتیاں نا اے مامل نین اے بن پلہانے اٹھائن جے ہے نہیں کیتی آپ انصاف کر جڑی عباس دے سہارے تے مامل تے اوکھی چڑی آئی اللہ جانے بھیراواں دے بعد بن پلہانے اٹھا تے کیویں چڑھی ہو صدقے ہو جاواں معاملہ تے سوار آخری دو گلاں اس دے بعد ہکو ہی وین کرنا ہے معاملہ تے سوار ہو گئے شمر حرامی دے ہاتھ جے تازیانہ ہے سلیم بھیرا اس تازیانہ چاہیا اس پہلے اٹھ دی کڈ تے آ کے تازیانہ ماریا حق بندا ہے حیوان نو تازیانہ لگائی حیوان اٹھی دے ہا اٹھیا نہیں پہلے اٹھ پچھلے اٹھالے پاسے گردن پھیری پچھلے اٹھ نال کوئی گل کیتی اس اٹھ پچھلے اٹھالے پاسے ڈٹھا جدا 43 اٹھاں دی قطار ایک بئی نال کوئی گل کیتی ہے نا تے اٹھا دی اکھاں وس پئیاں شمر سجاد دے کول آ کے دے امام دسا حیوان ایک بئی نو کہا دل سجاد فرمایا شرابی سانو تساں نہیں سنجاتا سانو حیوان سنجان گئے اے پہلا اٹھ پچھلے اٹھا نو آدھے خیال نال اٹھیا ہے تواڈی کانڈ تے رسول دیا دھیاں سوار پہلا اٹھ پچھلے اٹھا نو آدھے خیال نال اٹھیا ہے غازی دے بعد آج عالیہ دا پہلا سفر مرحبا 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 اللہ تیری عبادت قبول کرے نوکراں بابا کربلا تو کوفہ 47 میل جڑا اس ویلے دا رستہ ہے بابا اسے دے بدلے میں ایک سطر ہو رہا تھا وقت اتنا قلیل ہے پانی دی حیثیت نال حاضری ہے جڑا اس ویلے کربلا تو کوفے دا رستہ ہے جڑے اج والے اے رستے اے اس ویلے رستے کوئی نہ جنگل ہائی صحرا ہائی کوئی پکی سڑک نہیں میں بڑی ذمہ داری نال سطر پہ آدا بابا جی میرے بعد سید بادشاہ تشریف فرما ہے میری گل دی گواہی دسن جڑا اس ویلے دا رستہ ہے وہ اگر کربلا وچ بندے نو کوفے جاونا ہویا تو او دریائے فرات دے کنارے نال او رستہ ہے جڑا کربلا تو کوفے ویندا ہے جڑا اس ویلے دا تقریباً بندا ہے 47 میل تے میرا قبر حسین تے ہتھ وتر پیا کربلا تو کوفہ 47 میل ان 47 میلیں چ علی دیاں دھیاں دا 43 قضیہ ہویا اے ہن سونی ہے کیتی ہے اللہ تیری ہے قبول کرے میں نوکراں تیرا بابا نوکراں ان 47 میلیں چ علی دیاں دھیاں دا 43 قضیہ یاراں نو ٹوری 12 محرم نماز فجر دے بعد میری سین دا قافلہ کوفے دے شہر آیا اتھاں وین پیا کردا تیری انتظار ہی مکا چھوڑی ہے چلو اتھائی میں تیرے مزاج دا دی ایک مثال تینوں دے کے ایک حقیقت تیرے حوالے کر کے اس کے بعد ہی کوئی وین کرنا ہے اللہ نہ کرے کوئی غریب تو غریب بندہ مر جاوے جیڑا غریب ہوئے اگر اس دے پتراں کول اس دے بھراواں کول پیسہ نہ ہوئے بابا جی انہاں نو اگر پیسہ ادھار ہی چاونا پوے نا ادھار ہی بھاویں چاونا پونے او مرن والے دا تیسرے دن دا ختم ضرور دیویندن نا کل دا ختم دیویندن بول کے دسا دیویندن نا اگر ہے کر سکے 70 میں آدھا ہی تیرے واسطے پیا دا محرم نو حسین کٹھائے 12 محرم نو جدا حسین دے تیسرے دن دا کل ہونا ہے نا اس دن کوفے شہر وچ غریب دیاں بہناں دی پہلی پیشی آئی
یہ ہے چاندہ ہے اللہ بھلا کری دربار چاکھڑیاں دربار شرابی تخت بیٹھا ابن زیاد آپ تخت بیٹھا ہے تخت دی تلویں پوڑی تے او دا سر لئی بیٹھا ہے جنو رسول موٹھیاں تے چیندہ ہے اگر اس دے بدلے اگلی سطر دے بدلے کوئی ہور لفظ ہویا میں لفظ تبدیل چکر رہا دل دکھی تبافی دے میں حرامی دے ہاتھ چے کھجی دی سوٹی ہائی ایک کھجی دی سوٹی حسین دے لباں تے مرندائی ہائی تے بکواس کر گیا دائی شبیر بیت جو کر لمیں ہاں بھیڑا کہے تنونیا آدھے آج میں بڑا خوش ہاں میرے علی پاس ایک 2.5 منٹ دی بقایا مجلس آدھے آج میں بڑا خوش ہاں ہے کوئی علی دا شیعہ جس رو میں دساں جو ساڑی فتح ہوئی ہے ایک سپاہی چاپلوسی خوش آمدی نال بیٹھا یا تیرے زندان جو مختار تو وڈا علی دا شیعہ ہی کوئی نہیں آدھے مختار نو لے آؤ اور اختصار کرنا سجدہ 4 سپاہیاں علی دے شیر دے زنجیر نپے ہوئے تخت دے سامنے آ مختار رکا تے شرابی دی پئی نگاہ ادے مختار اج میں بہت خوش ہاں اج میرے کول کوئی شے منگ چھڑک دتی علی دی شیر فرمایا شرابی بکواس بند کر تیرے کول کے منگا میرے پیر دا نام حسین ہے ادے ودوی کوئی شے تا منگ دنے مختار ادے کمینہ نظر منگنا نہ دولت منگنا نہ پیسہ منگنا اگر دے سکتا ہے تو ایک گھوڑا دے 2 سپاہی ایک تلوار ظالمہ دے مختار کے نوینے مختار دے میں سنیا ہے 2 محرم دا حسین کربلا آیا میں ون کے اکبر دے بابے دی زیارت کردا ظالمہ دے مختار کربلا نہ جا میں تینو اٹھائی حسین ملاوا تو سے آلیا جڑا ہے کر سکتا ہے اس نو ہے دی دعوت پیا دینا اللہ گواہ کمینے دی گل مکیے مختار بھرے دربار ہر کرسی تے نگاہ ماری ہے جدا شبیر نظر نہیں سایا مختار کڑیاں لے ہاتھ چھائیں دربار لے پاسے وے کے مختار آدھے کیت بیٹھے اکبر دا نواب بابا مرحبا مرحبا اللہ تیری عبادت قبول کرے مختار آدھے کیت بیٹھے غازی دا پھرا حسین صدقے ہو جاواں تخت لے پاسے ڈٹھاس آدھے شرابی شرم نہیں ہوندی قیدیاں نال مذاق کرے لے آدھے مختار میں مذاق نہیں کیتا میں وعدہ کیتا ہے تینو اٹھائی حسین ملے سا دل دکھی تا معافی دے وے حرامی ہاتھ وڈایا ہے تخت دی تلوی پوڑی تو ایک لوہے دا تھال جایا ہے اس تھال تو رومال ہٹایا ہے مختار ڈٹھا ہے تا ایک کٹے ہویا سر رائی جیندیا سجے دیا ظلفاں کھمبے آئے جیندیا کھمبے دیا سجے آئے مختار دے بندہ خدا منو اللہ دے نا دے نسا تو کھوڑے شبیر دے لب متحرے کوئن اچھا ویڑ کر کے حسین آدھے کی میں بھول گیا ہے او مختار پھرا میں دے مرحبا صدقے ہو جاواں اللہ گواہ دا پک لگی اس تو اے حسین آدھے مولا جے تو حسین مینو اللہ دے نا تے دسا قیدر بی بی کھولے سیدہ دا مختار اکھا بند کر لائے دربار چاہ